الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهد الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. اللهم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وما آتيتم
من زکات تریدون وجہ اللہ فأولئک هم المضعفون۔ اور جو تسی دیندے ہو زکات اللہ دی رضا حاصل کرن واسطے، پاسو اللہ دے نزدیک دگنی کر دیتی جاندی ہے۔ سامعین محترم، اللہ وحدہ لا شریک دی حمد و ثناء و بعد لا تعداد بے شمار درود و سلام امام الانبیاء حبیب کبریا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے آج دے خطبہ جمعہ دے اندر میں تواڈے سامنے دین اسلام دے ایک بنیادی رکن دا تذکرہ لے کے کھڑا ہویا، اور ایسا رکن ہے دین اسلام دا کہ جدے تو بغیر بندہ مسلمان نہیں رہندا، دائرہ اسلام وچوں خارج ہو جاندہ ہے اور کفر وچ داخل ہو جاندہ ہے۔ اور چونکہ آج کل موسم بھی اس رکن نو ادا کرن دے، اس واسطے میں اپنا حق سمجھنا کہ تواڈی رہنمائی کی تھی جائے تاکہ اسی اللہ دے ہاں سرخرو ہو سکیے۔ حضرات، اللہ نے جس طرح پیغمبر علیہ الصلوۃ والسلام تے اور مسلمانہ تے نماز نو فرض کیتا ہے، اسی طرح اللہ وحدہ لا شریک نے اپنے پیغمبر تے اور اپنے نبی دے منن والیاں تے زکات نو بھی فرض کیتا ہے۔ زکات اسلام دا ایک ایسا بنیادی رکن ہے، جویں نماز بنیادی رکن ہے انجی زکات بھی بنیادی رکن ہے۔ جس طرح کلمہ پڑھنے والا جب تک 5 وقت دا نمازی نہ بنے مسلمان نہیں ہوندا، اے بات میرے نبی نے حدیث وچ آکھی ہے تے رب نے قرآن وچ آکھی۔ بیان ہی اسی طرح جیڑا بندہ زکات دین دا حامل ہے، او دے کول اینا مال ہے کہ زکات او دے تے فرض ہو جاندی ہے، پھر او زکات نہیں دیندا تے او بھی اسی طرح اسلام تو خارج ہو جاندا ہے جس طرح نماز نہ پڑھنے والا اسلام تو خارج ہو جاندا ہے۔ نماز اور زکات دے اندر اللہ دے رسول نے اور صحابہ نے کوئی فرق نہیں پایا او دی فرضیت دے حوالے نال۔ یہی مسئلہ اج تواڈے سامنے رکھنا ہے، کیونکہ شعبان دا مہینہ جا رہا ہے، اج 11 شعبان ہے اور اگلا مہینہ رمضان دے۔ لوگ انہاں 2 مہینیاں دے اندر زکات نکال دینے۔ میری یہ کوشش ہے کہ لوگاں نو مسئلہ سمجھایا جائے کہ زکات دی اہمیت کنی ہے اور زکات دی فرضیت دا کی مقام ہے اور زکات نہ دین والیاں دا کی انجام ہے۔ کیونکہ میں یہ بات دیکھی اور سنی ہے کہ لوگ زکات نہیں دیندے، اور اگر کوئی دیندے تے زکات پوری نہیں دیندا۔ اگر کسے تے لکھاں روپیہ زکات بندی ہے، وہ چند ہزار دے کے سمجھدا ہے میں زکات ادا کر چھڑی ہے۔ انشاءاللہ یہ بھی مسئلہ بیان ہوئے گا کہ زکات
جب تک پوری نہ دتی جائے زکات ادا نہیں ہوندی، اور بندہ مومن تے مسلمان نہیں بنتا جب تک پوری زکات نہ دتی جائے۔ آج جڑے لوگ زمیندار نے انہاں تے عشر بندا ہے انہاں دیاں فصلاں دے اندر، یا پھر 20واں حصہ بندا ہے نصف العشر، وہ پانی دے حساب نال، جے پانی مل لگایا جائے تے پھر نصف العشر ہے، تے جے پانی بارش دا یا مفت دا لب جائے تے پھر عشر ہے۔ اے ہن عشر دے اندر یا نصف العشر دے اندر اگر کوئی گندم دے وچوں یا چاونا دے وچوں کوئی 10-20 توڑے بندے نے تے اے 2-4 توڑے ماڑیاں نو ونڈ کے نا شاپراں چ پا کے تے آندے نے اساں عشر کڈ چھڑیا ہے، یا کوئی 2-4-5-7 کلو کسے مدرسے دے ان کے جی اساں عشر دے چھڑیا ہے۔ میرے دوستو یاد رکھو زکات فرض ہے اور زکات پوری فرض ہے، اے دو گلاں سمجھنیاں نے، زکات فرض ہے اور زکات پوری فرض ہے۔ جتھوں تک مسئلہ زکات دے فرض ہوندا رب دے قرآن نے تقریباً کوئی 82 مرتبہ یا اے دے کم و بیش اگے پیچھے اینی تعداد دے اندر اللہ نے قرآن وچ 2 چیزاں دا کٹھا تذکرہ کیتا ہے۔ کی رب نے آکھیا ہے؟ مولا فرماندے نے اقیم الصلاۃ و آتوا الزکاۃ، پہلا پارا اقیم الصلاۃ و آتوا الزکاۃ وارکعوا مع الراکعین، پھر اگوں جا کے رب نے پھر کئی مقامات اقیم الصلاۃ و آتوا الزکاۃ، اقیم الصلاۃ و آتوا الزکاۃ وَأَطِیعُوا الرَّسُولَ لَعَلَّکُمْ تُرْحَمُونَ۔ بار بار رب نے آکھیا ہے لوگو نماز قائم کرو تے لوگو زکات ادا کرو، اے حکم دیتا ہے رب نے، اور حکم وجوب واسطے ہوندا ہے، یعنی جیڑی شے دا اللہ اور اس دا رسول حکم دے دین اونوں کرنا واجب تے فرض ہو جاندا ہے، تے رب آندا نماز بھی قائم کرو، نماز بھی واجب تے فرض ہے، زکات بھی ادا کرو، زکات بھی واجب تے فرض ہے۔ جیڑا نماز دا منکر ہے او بھی اسلام تو خارج ہے، جیڑا زکات دا منکر ہے او بھی اسلام تو خارج ہے، جیڑا نماز نہیں پڑھدا میرے نبی نے انہوں کافر آکھیا ہے، جیڑا زکات نہیں دیندا میرے نبی نے او دے خلاف اعلان جنگ کیتا ہے۔ اے ساریاں جیڑیاں دلیلاں نے نا اس بات تے دلالت کر دیاں نے کہ رب نے نماز بھی فرض کیتی ہے اور زکات بھی میرے رب نے فرض کیتی ہے۔ اور آؤ میں تواڈے سامنے ایک حدیث پیش کراں، میرے تے تواڈے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے ایک دفعہ اپنے ایک صحابی حضرت معاذ رضی اللہ تعالی عنہ نو گورنر بنا کے بھیجیا، تے میرے پیغمبر نے جدو انہاں نو گورنر بنا کے بھیجیا تے آپ نے فرمایا جدو تو انہاں دے کول جائیں گا نا معاذ، یمن والیاں کول، کنہ کول؟ یمن والیاں کول تو جا رہے ہیں، تے یمن دے لوگاں نو جا کے تے انہاں نو آکھی اللہ دے نبی کی آکھاں؟ فرمایا انک تاتی قوما اہل کتاب، تو اہل کتاب قوم دے وچ جا رہے ہیں، اہل کتاب دی زمین وچ جا رہے ہیں، تے انہاں نو جا کے سب تو پہلا دعوت کی دینی ہے؟ سونیا کی دعوت دینی ہے؟ فرمایا فدعوہم الی شہادت اللہ الہ الا اللہ وان محمد رسول اللہ، انہاں نو جا کے دعوت دیویں کہ لوگو اللہ ایک نو منو تے اللہ دے رسول جناب محمد صلی اللہ علیہ وسلم نو اللہ دا نبی تے او دا آخری پیغمبر تے رسول من لو۔ فرمایا جدوں اے معاذ تو انہاں نو کلمے دی دعوت دیویں گا فَإِنْهُمْ أَطَاعُوا لِذَلِكَ، اگر انہاں نے تیری یہ گل من لئی، کلمہ انہاں نے پڑھ لیا، اسلام قبول کر لیا، تے اللہ دے نبی پھر اگلا حکم انہاں نو کی دینا ہے؟ فرمایا فَعَالِمُهُمْ أَنَّ اللَّهَ قَدْ فَرَضَ عَلَيْهِمْ
علیہم خمس صلوات فی الیوم واللیلہ. اگر انہاں کلمہ پڑھ لیا تے انہاں نو آکھی ہن رب نے تواڈے اتے دن رات دے اندر 5 نمازاں فرض کر دتیاں نے. ہن ذرا توجہ فرمانا، او طبقہ جڑے کہندے نے او جی کلمہ گو مسلمان ہے، کلمہ پڑھ لیا سو اور مور لگ گئی ہے مسلمانی دی، ہن جو مرضی کرے پوچھن والا کوئی نہیں. آج ذرا میرے پیغمبر دی تعلیم سنیا جے، میرے نبی دے نزدیک جے صرف کلمہ پڑھنا ہی مسلمانی ہوندی تے میرے نبی آندے بس کلمہ پڑھائیا باقی خیر ہے. پر میرے نبی فرماندے نے اگر وہ کلمہ پڑھ لین تے ادو بعد انہاں نو آکھی اللہ نے قد فرض علیہ خمس صلوات فی الیوم واللیلہ، اللہ نے دن رات وچ 5 نمازاں فرض کر دتیاں نے. اللہ دے نبی فإنہم اطاعوا لذالک، اگر وہ 5 نمازاں بھی پڑھن لگ پین تے پھر اگلا حکم کی دین ہے، فرمایا فإنہم اطاعوا لذالک فعالمہم ان اللہ قد فرض علیہم صدقۃ تؤخذ من اغنیاء فترد علی فقرائہم. پھر انہاں نو آکھی اللہ نے سال بعد تواڈے مال وچ زکات نو فرض کر دیتا ہے، رب نے سال پچھوں تواڈے مال دے اندر صدقے نو فرض کر دیتا ہے. اے زکات اے صدقہ تؤخذ من اغنیائہم، مسلمان دولت منداں کولوں لیا جائے گا، فترد علی فقرائہم تے مسلمان فقراء تے لٹایا جائے گا. یعنی مسلمان امیراں کو لے کے غریباں دے اندر لٹایا جائے گا، مسلمان دولت منداں کو لے کے تے ماڑیاں نو دتا جائے گا، مستحقین نو دتا جائے گا. اینا مسلماناں کو لے کے اینا غریب مسلماناں دے اندر تقسیم کیتا جائے گا. اینا نو دسی رب نے اینا دے اتے سال بعد زکات بھی فرض کر دیتی ہے. تے سونیا فإنہم اطاعوا لذالک، اگر یہ بھی گل من لین تے پھر کی آکھنا ہے، فرمایا فَإِيَّاكَ وَكَرَائِمَ أَمْوَالِهِمْ. پھر جدو انہاں کول زکات لین جائیں انہاں نال ظلم نہ کریں، زیادتی نہ کریں، انہاں دا بہترین مال نہ لیں بلکہ درمیانہ جا مال لیں. وَاتَّقِ دعوت المظلوم، اے معاذ تو حکمران بن کے جا رہے ہیں، انہاں دا عامل تے نگران بن کے جا رہے ہیں، انہاں دے اتے ظلم نہ کریں، مظلوم دی بد دعا کروں بچیں. فَإِنَّهُ لَيْسَ بَيْنَهَا وَبَيْنَ اللَّهِ حِجَابٌ. اے معاذ، اے تو حکمران بن کے جا رہے ہیں، کدھر حکمرانی دے نشے دے اندر کسے تے ظلم نہ کر بہیں. یاد رکھیں مظلوم دی بد دعا تے رب دے درمیان کوئی پردہ نہیں ہوندا. مظلوم دی بد دعا رب دے درمیان کوئی حجاب نہیں ہوندا. اس واسطے کسے تے ظلم نہ کریں، کسے نال زیادتی نہ کریں. اے میں سمجھنا حکمراناں نو اے حدیثاں پڑھنیاں چاہیدیاں نے. انہاں نو آ جڑے دعوے دار نے اسی مدینے دی ریاست بنا رہے ہیں، انہاں نو مدینے والے دے اے فرامین پڑھنے چاہیدے نے. غریباں تے ظلم نہ کریں، او حکمرانوں ماڑیاں تے ظلم نہ کریں، او حکمرانوں زیادتیاں نہ کریا جے، او حکمرانوں عوام تے ظلم نہ کریا جے، غریبانو غربت دی چکی وچ نہ پیسیا جے، لوکانو نہ حق نہ ماریا جے، نہ حق جیلاں دے اندر نہ سٹیا جے، انہاں تے ظلم دے پہاڑ نہ توڑیا جے. وَاتَّقِ دعوت المظلوم، مظلوم دی بد دعا تو بچ جائیں کہ مظلوم جی تو لب کھول دے رب دے درمیان تے او دے درمیان پردہ ہوندا ہی کوئی نہیں. مظلوم دی بد دعا ڈائریکٹ اللہ در سن دے نے. میں دسنا کی چاہنا اس حدیث دے اندر میرے نبی نے حضرت معاذ نو دسیا تو جنہ کول جا رہے ہیں پہلا انہاں نو کی پڑھانا ہے؟ کلمہ پڑھانا ہے. کلمہ پڑھ لین پھر انہاں نو 5 ٹائم نماز دا حکم دینا ہے، پھر انہاں نو سال بعد زکات دا حکم دینا ہے. پتہ لگا میرے نبی نے ہر مسلمان بنن والے ہوتے، ہر مومن بنن والے ہوتے زکات نو فرض کر دیتا ہے. اور اے زکات اسلام دا بنیادی رکن ہے. آکھو گے کتھے لکھی ہے؟ سیدنا عبداللہ ابن عمر کہو رضی اللہ تعالی عنہ بیان فرماندے نے میں اللہ دے محبوب پیغمبر جناب محمد
صلی اللہ علیہ وسلم کو سنیا آپ فرماندے سن بنی الاسلام علی خمس شہادت اللہ الہ الا اللہ وان محمد رسول اللہ واقام الصلاۃ وایتاء الزکاۃ والحج وصوم رمضان۔ نبی علیہ السلام فرماندے نے لوگو اسلام دیاں 5 بنیاداں نے۔ کنیاں بنیاداں؟ 5 بنیاداں نے۔ انہاں 5 دے اتے اسلام دی عمارت کھڑی ہونی ہے۔ اگر انہاں چو کوئی ایک بنیاد بھی ٹہ گئی عمارت نیچے گر جائے گی۔ اللہ دے نبی یہ 5 بنیاداں کیڑیاں نے؟ فرمایا پہلی بنیاد ہے کلمہ پڑھ اللہ تو علاوہ معبود کوئی نہیں، محمد اللہ دے نبی تے بندے تے رسول نے۔ ایک کلمہ پڑھ لا الہ الا اللہ محمد الرسول اللہ، اے پہلی بنیاد اسلام دی۔ تے سونیا اینا کافی نہیں، اسی تے نہیں کافی سمجھی بیٹھے ہاں۔ وہ جی کلمہ پڑھ لیا ہے ہن چوریاں کری جاؤ خیر سل ہے، کلمہ پڑھ لیا ہے سود کھائی جاؤ خیر سل ہے، کلمہ پڑھ لیا ہے ڈاکے ماری جاؤ خیر سل ہے، کلمہ پڑھ لیا ہے حق ماری جاؤ خیر سل ہے، کلمہ پڑھ لیا زکاتہ نہ دیو خیر سل ہے، کلمہ پڑھ لیا نمازاں نہ پڑھو خیر سل ہے، کلمہ پڑھ لیا قرآن نہ پڑھو خیر سل ہے۔ او جی اسی کلمہ پڑھ کے سونے دے امتی بن گئے ہاں، سونا سانو آپ ہی بخشوا لوے گا۔ اور کدھرے پلیکھے وچ نہ رہے آجے، اس سونے نے آپ ہی اعلان کر دیتا جے کہ جیڑا زکات دا منکر ہے، جیڑا نماز نہیں پڑھدا او دا میرے نال تعلق ہی کوئی نہیں۔ تو امتی بنیا پھرنا میرے نبی نے تے اعلان کر دیتا ہے جیڑا نماز نہیں پڑھدا مسلمان ہی نہیں رہندا، جیڑا زکات نہیں دیندا او دا اسلام نال تعلق ہی کوئی نہیں جے۔ انشاءاللہ یہ بھی میں روایتاں تواڈے سامنے بیان کراں گا۔ ہاں جی اسی لوگ ہل گئے ہیں، مٹھیاں مٹھیاں گلاں مولوی سانو سناندے رہندے نے، ہاں جی تے مسئلہ نہیں سمجھاندے۔ آؤ مسئلہ سمجھو اس طالب علم کولوں، اللہ مینوں تانوں ہدایت عطا فرما چھڑے، رب سانو سیدھی راہ تے چلا چھڑے۔ میں جڑی گل سنا رہا میرے نبی نے فرمایا اسلام دیاں 5 بنیاداں نے۔ پہلی بنیاد نماز کلمہ پڑھنا، اشہد اللہ الہ الا اللہ و اشہد ان محمد الرسول اللہ۔ کلمہ پڑھ گواہی دے اللہ تو سوا معبود کوئی نہیں، گواہی دے محمد صلی اللہ علیہ وسلم اللہ دے بندے تے او دے رسول نے۔ تے اللہ دے نبی صرف یہ نہیں کافی فرمایا، نہیں اسلام دا دوسرا رکن ہے و اقام الصلاۃ، نماز 5 ٹائم ادا کرنا۔ تے سونے تیسرا رکن فرمایا و ایتاء الزکاۃ، اپنے مال وچوں سال بعد زکات کڈنا۔ اللہ دے نبی چوتھا رکن فرمایا والحج، اللہ توفیق دے وے طاقت ہوئے تے بیت اللہ دا حج کرن جانا۔ سونے 5واں رکن فرمایا وصوم رمضان، رمضان دے روزے رکھنا، اور رمضان دے روزے رکھنا بھی اسلام دا بنیادی رکن جے۔ بیت اللہ دا حج جے طاقت ہے تے کرنا بھی اسلام دا بنیادی رکن ہے۔ مال وچوں زکات دینا بھی اسلام دا بنیادی رکن ہے۔ 5 ٹائم نماز پڑھنا بھی اسلام دا بنیادی رکن ہے۔ کلمہ پڑھ کے اودے تے قائم رہنا بھی اسلام دا بنیادی رکن ہے۔ ہن جیڑا بندہ کلمہ پڑھدا ہے نماز نہیں پڑھدا او دی عمارت گر جاندی ہے، جیڑا بندہ کلمہ پڑھدا ہے زکات نہیں دیندا او دی بھی عمارت گر جاندی ہے، جیڑا بندہ کلمہ پڑھدا ہے رمضان دے روزے جان بوجھ کے نہیں رکھدا او دی بھی عمارت گر جاندی ہے، جیڑا بندہ کلمہ پڑھدا ہے اللہ نے طاقت دیتی ہے پر بیت اللہ دا حج نہیں کردا او دا بھی اسلام دی عمارت گر جاندی ہے۔ اسلام دی عمارت او دی ہوئی کھڑی رہندی ہے جیڑا انہاں 5 رکناں دے اوتے بیک وقت عمل کردا ہے۔ اللہ مینوں تانوں عمل کرن دی توفیق عطا فرمائے، آمین کہہ چھڑو۔ اللہ سانو پکا سچا مسلمان بنا چھڑے۔ میرے تو تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے کول حضرت جبرائیل علیہ السلام آئے، دہیا قلبی رضی اللہ عنہ صحابی رسول نے اونا دی بعض محدثین نے لکھے اونا دی شکل وچ آندے ہوندے سن حضرت جبرائیل علیہ السلام، اور بعض اوقات اونج کسے اجنبی شکل وچ بھی آ جاندے سن، اور آندے کیوں سن؟ آندے سن صحابہ کرام دے وچ بہ کے
انہاں نو دین اسلام نبی پاک کولوں سکھان واسطے آندے سن. انسان دی شکل وچ آندے تے آ کے میرے نبی کولوں سوال کر دے, نبی پاک جواب دیندے تے جڑے دوالے بیٹھے ہوندے سن انہاں نو اسلام دی سمجھ آ جاندی, انہاں نو مسائل دی سمجھ آ جاندی, انہاں نو احکامات دی سمجھ آ جاندی. اللہ اللہ, رب دا نظام ہے نا. اللہ نے اپنے بندیاں نو سیدھی راہ تے لان واسطے ویکھو کیڑے کیڑے کام نہیں کیتے. نبی بھیجے, کتاباں بھیجیاں, پھر نبیاں کولوں مسائل لوگاں تک پہنچان واسطے فرشتے بھیجے, انسانی شکل وچ آئے. اللہ اللہ, اللہ محسوس, اللہ جیڑی ضرورت محسوس کردا کہ اے مسئلے لوکاں تک پہنچنے چاہیے نے, فرشتہ آ جاندا, سوال کردا, نبی پاک جواب دیندے, لوگاں نو مسائل دا پتہ ہو جاندا. مشکات وچ روایت ہے, بخاری مسلم دی روایت ہے, اللہ دے پاک پیغمبر علیہ السلام بیٹھے نے مسجد نبوی دے اندر, حدیث جبرائیل دے نام تو حدیث مشہور ہے. حضرت عمر کہو رضی اللہ, اچھی آکھو رضی اللہ, رضی اللہ تعالیٰ عنہ دے راوی نے فرماندے نے اسی بیٹھے ہیں, ایک بندہ آیا چٹے رنگ دے کپڑے پائے نے تے کپڑے ایڈے صاف ستھرے نے, لگدا ہی نہیں کہ اس سفر کر کے آیا ہے. سفر کر کے بندہ آئے تے کوئی مٹی کٹا تھوڑا بہتا کوئی کپڑے دوتے پیا ہوندا ہے, سفر دے آثار بندے دے کپڑیاں دے موجود ہوندے نے, پر اے تے انج لگدا ہے ہو نہیں انج کمرے وچوں کپڑے بدل کے نہا تو کے باہر نکلے ہے, نہ اے دے والاں تے کوئی مٹی کٹا ہے, نہ اے دے جسم تے نہ لباس تے, بالکل صاف ستھرا. تے آ کے میرے تے ہے بھی اجنبی ہے, اسی او دی شکل نہیں پہچانی, جدا مطلب ہے کہ اجنبی شکل وچ آیا ہے, کسے معروف شکل وچ نہیں آئے. حضرت جبرائیل علیہ السلام اجنبی شکل وچ آئے نے, اسی پہچانیا نہیں, تے کپڑیاں تے مٹی کٹا بھی کوئی نہیں, جدا مطلب ہے بندہ ایتھوں دا بھی نہیں, پر اسی پہچانیا بھی نہیں. بندہ ایتھوں دا بھی نہیں, ایتھوں دا ہوندا تے پہچان جاندے, بندہ ایتھوں دا بھی نہیں, تے باہروں آیا ہے اساں پہچانیا بھی نہیں, پر باہروں آن دے نشان بھی یہ دیتے کوئی نہیں. اسی تذبذب دا شکار ہے کہ بندہ کون ہے, سمجھ نہیں آئی اے چکر کی ہے. تے اینی دیر نو میرے نبی علیہ السلام دے کول آ کے بہ جاندے تے اندر سونیا ادنو منہو, میں نیڑے ہو جاواں, فرمایا ہو جا, تے تھوڑا نیڑے ہویا. سنن نسائی دے اندر وضاحت موجود ہے, اندر سونیا ہور نیڑے ہو جا, فرمایا ہور نیڑے ہو جا, اندر سونیا ہور نیڑے ہو جا, فرمایا ہور نیڑے ہو جا. یہ بالکل نیڑے آ کے گوڈے نال گوڈا لا کے بہ جاندا ہے, ہاتھ گوڈیاں دے اوتے رکھ لیندا ہے, تے اندر سونیا اخبرنی عن الاسلام, مینوں ذرا دسو ہاں اسلام کی شے ہے, اسلام کینوں آندے نے. اللہ اللہ, اسلام دی ایک تعریف ہوے نا جڑی میں تساں کیتی ہے, مرضی دا اسلام بنایا ہے, ہاں جی مرضی دا اسلام, جدوں دل کیتا ایک شے چک کے وچ رکھ لئی, تے جدوں جی کیتا وچوں ایک شے چک کے باہر کڈ چھڑی. مرضی ہے نا ساڈی, ساڈا اسلام ہے جو مرضی کریے, ساڈی مرضی ہوے. ہندوؤں دے طریقے اسلام وچ واڑ چھڑیے, بادشاہ اسی مسلمان ہونے آ. ساڈی مرضی ہوے تے بدعتاں اسلام وچ واڑ چھڑیے, ساڈی مرضی ہوے تے کافراں دے طریقے اسی اسلام وچ واڑ چھڑیو, بادشاہ اسلام ہے. تے جے ساڈی مرضی کسے شے تے نہ ہوے تے چک کے باہر رکھ چھڑیے. انج دے تے اسی مسلمان ہاں ماشاءاللہ. اللہ سانو مسلمان بھی بندے دا پتر بنن دی توفیق عطا فرمائے. گل سمجھ آ گئی نا, بندہ صحیح ہونا چاہیے مسلمان, انج دا نہیں جی کیتا جیڑی شے تے من لئی تے جدے نہ جی کیتا چک کے باہر رکھ چھڑی. تے جنوں جی کیتا آ سونی بڑی لگی ہے, چلو چک کے اسلام وچ واڑ چھڑو. آ سونی لگن وچ کنیاں چیزاں اساں اسلام وچ واڑیاں نے, کل واڑے نے, ساتے, دسویں, چالیے, شبراتاں, مہندیاں, براتاں, اے سارا کچھ چک کے واڑیا کہ نہیں اساں اسلام وچ. تے دلیلاں کڈ دے پھرنے آ کول ہی آ جمعراتاں تے جناب اتواراں تے ہورے کیڑی کیڑی شے اساں اسلام وچ واڑ چھڑی ہے. انا للہ و انا الیہ راجعون. تے کڈن تے آئے آ تے ہر شے ہی کڈ چھڑی ہے. داڑھی اساں اسلام وچوں کڈ چھڑی ہے, جامتاں اساں اسلام والیاں اسلام وچوں کڈ چھڑیاں نے, لباس اسلام والے اساں اسلام وچوں کڈ چھڑے نے. کڈن تے آئے آ
نمازاں کٹ چھڑیاں نے، کٹن تے آیا روزے کٹ چھڑے نے۔ چنگے پلے ہٹے کٹے ہور کو بھی دن رہ گئے نے ویکھیا جے ہٹے کٹے تانوں روزے رکھن تو بغیر نظر آؤ گے۔ اور چودھری روزہ نہیں، اچھا بھائی ایک میں گل سمجھانی ہے سمجھا دینا، اور روزہ نہیں رکھیا آندا میں کم کرنا کم بڑا مشقت والا ہے تے اس واسطے میں روزہ نہیں رکھیا۔ چنگے بھلے ہٹے کٹے تانوں بے روز نظر آؤ گے۔ اچھا گل میں سمجھانی ہے، مینوں ایک بندہ بھائی میرا ساتھی آندا ہے آ تو جمعہ چودھری دا لفظ بڑا بول دیو، کئی بھائی آندے نے یہ سانوں آندے نے یار میں پچھلے جمعے چاک بیٹھا چودھری ابو جال، ہن ابو جال واقعی چودھری ہے، کیوں نہیں چودھری ہے کہ نہیں، سردار ہے نا مکے دا تے سرداراں نوں چودھری آکھیدا ہے۔ اور میں کدھر کہنے لگا لو نا سانوں ابو جالا نہ جار لا چھڑیا، اوے پڑھیو لوگو حضرت عمر بھی تے چودھری سن، چودھری عمر ہے سن کہ نہیں رضی اللہ ہو، تو اپنی نسبت چنگیاں وال جوڑ لے نام مندیاں وال جوڑ۔ اس واسطے معاف رکھنا میں لفظ مطلقاً بولنا اپنے معاشرے دی زبان تواڈے سامنے بولنا تاکہ تانوں گل سمجھ آئے، اور میں کوئی چودھریاں دا ویری نہیں تے نہ چودھریاں میرے کو دانے ڈکے نے، اس واسطے میں تسی میرے واسطے سب برابر ہو الحمدللہ، میں تواڈے ساریاں دی عزت اور احترام کرنا، بہرحال پھر بھی میں ادن دا تھوڑا جا محتاط ہو گیا، میں کہا کوئی بھائی کدھر چودھری تو ناراض ہی نہ ہو جائے، بھائی چودھریاں نو سلام۔ بر توجہ فرمانا میں جڑی گل سنا رہا میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے کول آ کے بہ گیا، آندا اخبرنی عن الاسلام، سونیا اسلام تے دسو اسلام کیڑی شے دا نام ہے، تے نبی پاک فرماندے نے آ سنیا جے ذرا اسلام کینوں آندے نے، نبی پاک نے جڑا اسلام دتا ہے سنیا جے، ان تشہد اللہ الہ الا اللہ وان محمد رسول اللہ وتقیم الصلاۃ وتؤتی الزکاۃ وتصوم رمضان وتحج البیت ان استطعت الیہ سبیلا۔ نبی پاک فرماندے نا پوچھن والے سن پھر اسلام کی ہے، سب تو پہلی گل اسلام میں چاہے گواہی دے کہ اللہ تو سوا کوئی معبود نہیں، گواہی دے کہ میں محمد اللہ دا بندہ تے او دا رسول ہاں۔ اللہ دے نبی پھر فرمایا وَتُقِیمَ الصَّلَاةَ، نماز بھی قائم کریا کر 5 ویلے، سونیا ہور فرمایا وَتُؤْتِیَ الزَّکَاۃ، زکات سالانہ مال وچوں ادا کریا کر، سونیا ہور فرمایا وَتَصُومَ رمضان، رمضان دے روزے بھی رکھیا کر، وَتَحُجَّ الْبَیْتَ إِنِ اسْتَطَعْتَ إِلَیْہِ سَبِیلًا، رب طاقت دے وے تے بیت اللہ دا حج بھی کرن جایا کر۔ میرے نبی نے اسلام، انہوں نے پوچھیا اسلام کی ہے تے میرے نبی نے 5 شیواں دسیاں نے، جدا مطلب ہے اسلام ایک چیز دا نام نہیں، اسلام مختلف چیزاں دا مرکب تے مجموع ہے۔ اللہ دے نبی اسلام کی ہے، فرمایا کلمہ پڑھ، نمازاں پڑھ، زکاتاں دے، روزے رکھ تے بیت اللہ دا حج کر۔ اے بنیاداں نے اسلام دیاں، اے کی نے بنیاداں نے اسلام دیاں، اور جے بنیاد تھلے ہوئے ہی نا اتے تو چونے کر، پتھر لا، ٹیلاں لا، اتے پلستر کر، کوئی شے کھلوتی رہے گی؟ اور جے تھلے بنیاد ہی نہ ہوئے تے اتے کیڑی شے کھلوئے گی؟ کوئی شے نہ۔ تو جناب نماز نہ پڑھ تے اونج خدمت خلق دے جناب چونے پیا لانا ہے، اونج روزے نہیں رکھدا، زکاتاں نہیں دیندا، اونج پج پج کے لوکاں نوں مال پیا ونڈنا ہے، اے جی میں سخاوتاں پیا کرنا، میں غریباں ہاں، میں جناب اے سیلاب والیاں نوں دے رہا، میں زلزلیاں والیاں نوں دے رہا، میں فلانیاں یتیماں نوں دے رہا، میں فلانیاں مسکیناں نوں دے رہا، پر زکات نہیں جے مال وچوں کڈدا، نماز 5 ٹائم نہیں جے پڑھدا، اور جدی بنیاد کوئی نہیں او کادے تے پلستر کرے گا، کادے تے چونے کرے گا، کادے تے رنگ روغن کرے گا؟ بنیاد ہوئے
نبی نے کامیابی دی دلیل قرار دیتا ہے. زکات کامیابی دی ضمانت ہے. بندہ مسلمان بندہ ہی ادو ہے جدو زکات ادا کر دے. تسی آکھو گے اے جی زکات نہ دین والا کافر ہے، کتنے لکھے ہے؟ زکات نہ دین والا کافر ہے، کتنے لکھے ہے؟ لو سنو قرآن سناوا. اور قرآن تے اللہ دی رحمت نال اللہ نے سانو سکھایا، حدیث سونے مصطفیٰ دی سانو سکھائی. اور کچھ سانو آوے نہ آوے انشاءاللہ ہوندا ہے انشاءاللہ. آ سنو ذرا قرآن کی آمد ہے. اللہ اللہ پارا چھپیاں جے. سورت دا نام سورہ الحجرات. جا کے قرآن ترجمے والے لے کے پڑھ لیا جے. یہ دے اندر نا رب نے ایک حکم دیتا ہے. کی آکھے ہے؟ فرمایا یا ایھا الذین آمنو. سورہ الحجرات دی اے آیت نمبر جے 6. کنے نمبر؟ بولو بولو کنے نمبر؟ اینو جا کے ترجمے کا قرآن لے کے تفسیر لے کے ضرور پڑھے آجے. یا ایھا الذین آمنو ان جاءکم فاسق بنبأ فتبینوا ان تصیبوا قوما بجہالہ فتصبحوا علی ما فعلتم نادمین. اللہ فرماتے ہیں ایمان والیو، اگر تواڈے کوئی فاسق انسان، کوئی فاجر انسان، کوئی جھوٹ بولن والا انسان اگر تواڈے کوئی خبر لے کے آئے تے او دی خبر دے اوتے ریئیکشن کرن تو پہلا تصدیق کر لیا کرو، تحقیق کر لیا کرو. ایسا نہ ہوئے تسی بغیر تحقیق تو قدم اٹھا دیو تے تسی بعد وچ ندامت تانوں اٹھانی پوے. بغیر تحقیق تو تسی قدم اٹھا دیو بعد وچ پریشان تے پشیمان ہونا پوے. اس واسطے تسی تحقیق کر کے قدم اٹھایا کرو. اس آیت دا پس منظر سن لو. میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم جدو بھی سال گزردا نا تے آپ نے باقاعدہ عاملین مقرر کیتے ہوندے سن جنہ دیاں ڈیوٹیاں لگدیاں. جاؤ تسی فلانے قبیلے کولوں زکات لے کے آؤ، تسی فلانے قبیلے کولوں زکات لے کے آؤ، تسی فلانے قبیلے کولوں زکات لے کے آؤ. یعنی انہاں دے مالدار لوگاں کولوں زکات کٹھی کر کے لے آؤ. میرے نبی نے زکات دا باقاعدہ ایک نظام بنایا سی. لوکاں کولوں زکات کٹھی کیتی جاندی، بیت المال وچ رکھی جاندی. پھر اس بیت المال وچوں غرباء، فقراء، مساکین، یتیماں، بیوہ عورتاں اور کمزور لوگاں نال تعاون کیتا جاندا. وہ یہی طریقہ ہے زکات دا نظام میرے نبی نے یہی بنایا ہے. زکات کٹھی کیتی جائے، حکمرانہ دا کام ہے زکات کٹھی کرن، پھر اس تو بعد غریباں تک انہوں پہنچان. پر ساڈے حکمران ادھا کام کردے نے، وہ بھی تھوڑی مقدار وچ زکات کٹھی کردے نے مگروں آپ ہی کھا جاندے نے، غریباں نوں نہیں دیندے. آ زکات کمیٹیاں بندیاں نے نا محلیاں دے اندر تے زکات کٹھی لوگ کردے نے. اب بینکاں چ زکات دی کٹوتی ہوندی ہے کہ نہیں ہوندی؟ وہ کٹوتی ہوندی ہے تے جاندی کنہاں دے ٹھڈے چ؟ غریب تے پھر اوتھے ہی ہے. او ماڑے فقیر محتاج تے پھر اوتھے ہی نے. ہائے ہائے ہائے. اوے ساڈے حکمران طبقہ تھلے تو لے کے اتے تک ایمان نال دسو اللہ دے سامنے کیڑی گل دا جواب دے گا؟ اے تے اے ہی نہیں رب نو کہہ دس سکدے کہ اساں کنی کو زکات کھادی ہے. حالانکہ اے زکات دے مستحق ہے نے، او ہے جے اے زکات دے مستحق نہیں، پر زکاتاں کھاندے نے ماڑیاں دا حق کھاندے نے. میرے نبی زکات کٹھی کرواندے بیت المال وچ، پھر آپ ماڑیاں نو دیندے، یتیماں نو، غریباں نو، مسکیناں نو، فقیراں نو، ضرورت منداں نو، مستحقین نو آپ پہنچاندے. میرے پیغمبر رسول صلی اللہ علیہ وسلم میں دسنا کی چاہنا، میرے نبی نے فرمایا جاؤ فلانے قبیلے والیاں کو زکات لے کے آؤ. اس صحابی جی دی ڈیوٹی لگی سی نا گئے زکات لین. راہ وچ انہاں نو کوئی بندہ مل پیا، صحابی جا رہے نے پر راہ وچ انہاں نو کوئی بندہ مل گیا. انہوں نے کہا جی کتل جا رہے ہو؟ میں فلانے قبیلے والیاں کو میری ڈیوٹی لگی ہے، میں زکات وصول کرن جا رہے ہاں. انہیں آخیا چھڈو، انہاں تے زکات دا انکار کر چھڑے. انہاں کہا ہاں نہیں زکات دینی.
اساں زکات نہیں دینی. صحابی رسول دے کولو ایک کام ہویا کہ وہ اگاں نہ گئے, انہیں تحقیق نہ کی تھی تے واپس آ گئے اس بندے دی گل سن کے, تے آ کے میرے نبی نو فرماندے نے انہاں تے زکات دین تو انکار کر دیتا ہے. حالاں کام یہ سی کہ تحقیق ہوندی, اگاں جا کے پتہ کر دے بھائی تساں زکات دا انکار کیتا ہے, تساں آکھیا زکات نہیں دینی. انہاں نے اس بندے تے اعتماد کر لیا, تے بندہ اعتماد کر ہی جاندا ہے, غلطی ہو جاندی ہے بندے کولوں. اور غلطی تو پاک اگر کوئی ذات ہے یا عرش والے دی ذات ہے یا ادو بعد رب نے معصوم بنایا تے محمد رسول اللہ نے بنایا صلی اللہ علیہ وسلم. آپ تو بعد ہر بندے کو غلطی ہو سکتی ہے. کلو بنی آدم خطاؤن, میرے مصطفیٰ نے فرمایا ساری آدم دی اولاد خطا کار ہے, پر بہترین ہوئے جڑا غلطی ہو جائے توبہ کر لوے. ہاں جی میں گل دسنا, وہ واپس آ گئے. اللہ دے نبی انہاں زکات دین تو انکار کر دیتا ہے. میرے نبی جڑی گل میں سمجھانا چاہنا, میرے نبی فرماندے نے لشکر تیار کرو. کی تیار کرو؟ لشکر تیار کرو. ایک بندے نو امیر میرے نبی نے بنا دیتا, فرمایا جاؤ لشکر لے جاؤ تے انہاں دے اوتے چڑھائی کرو, کیونکہ انہاں زکات دین تو انکار کر دیتا ہے. تے میں پوچھنا تواڈے کولوں شان زیابہ چون والے ہو, اہل وزیراں بعد چھجیوں کھبیوں والے ہو, میں پوچھنا میرے نبی لشکر کنہ دے خلاف کٹ دے سن؟ مسلمانہ دے خلاف دسو. میرے نبی دا لشکر کنہ دے خلاف جاندہ سی؟ مسلمانہ دے خلاف. میرے نبی نے آکھیا انہاں زکات دا انکار کیتا ہے, لشکر دیا کٹ کے چڑھائی کر دیو. پتہ لگا میرے نبی نے فتوہ دے دیتا ہے کہ جڑا زکات دا انکار کرے مسلمان رہندا نہیں رہندا. اے لشکر ٹر پیا تے اگے گئے تے او جڑا قبیلے دا سردار سی نا, انہیں زکات دا مال چکیا تے لئی آوے پیا. انہاں کیا انہاں کہا تسی کتے ٹرے ہو؟ ہے تیرے قبیلے دے چڑھائی کرن چلے ہاں. اے کیوں؟ اے انہاں زکات دا آکھن لگا زکات دا انکار اساں کانوں کرنا ہے؟ اسی تے تہاڈا انتظار کرتے رہے ہاں کدوں تسی آؤ تے زکات آ کے وصول کرو. تسی آئے نہیں, دیہاڑے چوکھے لنگ گئے سن تے میں تے آپ ہی ساری کٹھی کر کے لئی انہاں کے جا کے سونے مصطفیٰ نوں دے آواں صلی اللہ علیہ وسلم. مسئلہ بچ بچا ہو گیا. قبل اس دے کہ حملہ ہوندا مسئلے دی پہلا وضاحت ہو گئی. تے جدوں میرے نبی نو پتہ لگا, رب نے فرمایا جبرائیل میرے سونے نو جا کے کہو اج تے بچ بچا ہو گیا ہے, اگوں خیال کریا جے ان جاکم فاسقم بنبئ فتبینوا, اگر کوئی غیر معروف آدمی تانوں آ کے کوئی خبر دے وے تے او دی خبر تے یقین کرن تو پہلا تحقیق کر لیا جے. کی کر لیا جے؟ تحقیق کر لیا جائے. ایک گل سنان دا مقصد کی ہے, میرے نبی نے لشکر کیوں چڑھایا؟ انہوں نے زکات دا انکار کیتا. پتہ لگا جڑا زکات دا منکر ہوئے میرا نبی او دے خلاف لشکر کشی کر دے. ہائی تھے بس نہیں, میرے نبی دنیا تو رخصت ہو جاندے نے, آپ علیہ السلام وفات پا جاندے نے, تے اللہ دے پاک پیغمبر تو بعد سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ خلیفۃ الرسول بن جاندے نے. تے حضرت ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ جدو خلیفہ بنے کئی فتنیاں نے سر اٹھا لے ہے, کئی فتنے نے کافراں کی آسا مدینے دی اٹھ تے اٹھ بجا دینی ہے. تے جناب کئیاں نے نبوت دا دعویٰ کر دیتا. مسلمہ قذاب نے آکھیا میں نبی بن گیا ماں, تے جناب ہور بھی کئیاں نبوت دا اعلان کر دیتا. ایتل اے بھی فتنہ ہے. اوتلوں کافراں نے مدینے تے حملے دا پروگرام بنا لیا ہے, اے بھی ایک فتنہ ہے. ایتل ایک اندروں بھی فتنہ اٹھ پیا. جڑے نیو مسلم سن, نیو مسلم, انہاں نے آکھیا نبی فوت ہو گیا ہے, اج تو بعد اساں زکات کوئی نہیں دینی.
نبی فوت ہو انہاں سمجھا ہو رہے کہ نبی پاک دی زندگی تک ہی زکات اہاں دینی سی نبی فوت ہو گئے نے اساں زکات نہیں دینی سیدنا ابو بکر صدیق خلیفۃ الرسول واہ ابو بکر میں تیری عظمت تو قربان جاواں لوگ رولا پاندے نے تیری خلافت شک کردے نے پر میں اعلان کر کے اللہ دی قسم اٹھا کے کہنا وا کہ میرے نبی دی وفات تو بعد جیڑے فتنے اٹھے سن انہاں واسطے اگر انہاں دا تدارک کوئی کر سکدا سی تے ابو بکر صدیق ہی کر سکدا سی ایسے واسطے میرے رب نے میرے نبی دی زندگی دی اندر ہی سیدنا ابو بکر نو مصلی امامت رسول تے کھڑا کر دیتا فرمایا لوکاں نو پتہ لگ جائے جنوں میرے نبی نے مصلی امامت تے کھڑا کیتا ہے میرے نبی تو بعد ساری دنیا دی امامت کرے گا تے ابو بکر صدیق کرے گا اور میں سمجھنا ابو بکر صدیق دا یہ حوصلہ سی کہ کھلو گیا رضی اللہ تعالی اوہ مدینے دی تھوڑی جی آبادی ہے تھوڑے جے لوگ نے تے کیسر و کسرا دیاں حکومتاں نے اعلان کر دیتا ہے سپر پاور طاقتاں نے اعلان کر دیتا ہے کہ اساں مدینے تے حملہ کرنا ہے تہاڈا پاکستان اس وقت اللہ دی رحمت نال بھرپور ایٹمی قوت ہے کہ نہیں بولو پر تہاڈے حکمران حالے بھی کئیاں گلاں دے وچ یہود و نصارا دے تھلے لگے نے کہ نہیں کیوں لگے نے یہ سپر پاور نے یہ جی انہاں دا مقابلہ نہیں ہوندا حالانکہ ایٹمی طاقت ہے واشنگٹن تو فون آندا ہے تے انہاں دیاں پینٹاں ڈھیلیاں ہو جاندیاں نے یہ ایٹمی پاور ہے تے ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ مدینے دی تھوڑی جی آبادی ہے تے تھوڑے جے لوگ نے 1.5 لاکھ بندہ ہے یہ دے مقابلے چ لکھاں دے حساب نال یہود و نصارا کی مقابلہ ہے تے ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ میرے پاک پیغمبر دی وفات تو بعد کھڑے ہو جاندے نے تے اعلان کردے نے واللہ لا اقاتلن من فرق بین الصلاۃ والزکاۃ اتلو کافرہ اعلان کیتا ہے مدینے دی اٹ نال اٹ بجانی ہے اتلو مسلمہ کذاب نے نبوت دا دعویٰ کر چھڑیا ہے ہزاراں لوگ او دے نال ٹر گئے نے او دے جناب او دی نبوت نو تسلیم کر کے اونے ایک ہزاراں دی تعداد نال لشکر اونے بھی بنا لیا ہے اتلو رومیاں دا جناب لشکر لکھاں دی تعداد جا رہے ہیں تے ابو بکر مدینے چ کھلو کے اعلان فرما رہے نے واللہ لو قاتلن من فرق بین الصلاۃ والزکاۃ جنہ زکات دا انکار کیتا ہے اللہ دی قسم ابو بکر انہاں دے خلاف اعلان جنگ کر دے حضرت عمر ورگا بندہ حضرت عمر ورگا دانا سیانا حکیم سمجھدار بہادر جری قوت والا پریشان ہو گئے ابو بکر ایک پاسے انہوں نے اعلان جنگ کر دیتا ہے کافرہ نے ایک پاسے مسلمہ کذاب نے نبوت دا اعلان کر چھڑے ہے تے تسی اعلان جنگ کر دیتا ہے منکرین زکات دے خلاف تے نالے سمجھ نہیں ہوندی او کلمہ پڑھ دے نے تسی انہاں دے خلاف جنگ کیویں کرو گے فرماندے نے عمر سن لے اللہ دی قسم اٹھا کے اب میں ہون لگا مسئلہ سمجھان صحیح بخاری دے اندر روایت ہے سنن نسائی دے اندر روایت موجود ہے توجہ نال سننا آنکھاں کان کھول کے دل و دماغ دے اندر بٹھانا فرماندے نے عمر سن لے جیڑا بندہ نبی پاک دی دور دے اندر زکات دیندا سی او دی زکات دے اندر چھوٹا جہا بکری دا بچہ بھی ہوندا سی اگر اج او بندہ او چھوٹا جہا بکری دا بچہ بھی روکے گا میں اس بکری دے بچے دے پچھوں بھی او دے خلاف اعلان جنگ کراں گا اور دوجی روایت جیڑا بندہ زکات میرے نبی دے دور وچ دیندا سی اگر او کھجور دی وٹی رسی بھی نال دیندا سی اگر اج او کھجور دی وٹی رسی بھی روکے گا اللہ دی قسم میں ابو بکر او دے خلاف اعلان جنگ کرنا میرے ابو بکر نے دسیا ہے وے مسلمان ہووے جیڑا زکات دیوے گا اور نال ہی دسیا ہے وے مسلمان ہووے جیڑا
جیڑا زکات پوری دے گا، جیڑا ایک رسی بھی زکات وچوں رکھے گا، میں او دے خلاف بھی اعلان جنگ کراں گا۔ جیڑا بکری دا چھوٹا جہا بچہ بھی رکھے گا زکات وچوں، میں او دے خلاف بھی اعلان جنگ کراں گا۔ مسلمان ابو بکر دے نزدیک ہووے جیڑا زکات دے گا تے پوری دے گا۔ 20 توڑے زکات بندی ہے، عشر بند ہے، تے 2-4 دے کے تے مگروں صادق اللہ العظیم لکھاں روپیہ زکات بندی ہے، 10-20 ہزار ونڈ کے غریباں وچ اے جی میں زکات دے چھڑی ہے۔ اوے انج کرن نال جیڑا 10-20 ہزار دیتا ہی وہ بھی برباد ہو گیا، وہ دے پلے بھی ککھ نہیں رہا۔ زکات دینی ہے، پوری دینی ہے۔ ابو بکر صدیق نے آکھیا میں زکات وصول کرنی ہے تے بولو پوری کرنی ہے۔ ایک رسی، ہن رسی دا کی مول ہے کو مول؟ او مکے مدینے چ کھجوراں تھوڑیاں سن، ہیں جی تھوڑے باغ سن کھجوراں دے، کنے کو سن پتہ جو کوئی؟ جگہ جگہ تے باغ سن مدینے دے اندر کھجوراں دے یار، انہاں دا معیشت دا روزگار دا سلسلہ ہی کھجور نال سی، جگہ جگہ تے باغ نے، تے ہن کھجور دے پتیاں دیاں ٹہنیاں دی رسی وٹنا انہاں واسطے کو مشکل ہے، یا اس رسی دی انہاں دے نزدیک کی قیمت ہوئے گی؟ دسیا ہے وے اگر حقیر تو حقیر چیز بھی زکات وچوں رکھن گے میں او دے بدلے چ بھی انہاں دے نال جنگ کراں گا۔ زکات پوری دیو، زکات پوری دیو، اگر پوری نہیں دیو گے تو تسی مسلمان نہیں، تھوڑی دتی بھی ضائع ہو جائے گی۔ سیدنا عمر رضی اللہ عنہ فرماندے نے، صحیح بخاری کی روایت ہے، فرماندے نے ابو بکر نے بار بار جدو یہ گل آکھی نا تے اللہ نے میرے دل چ بھی گل پا دیتی، مینوں بھی یقین ہو گیا کہ ابو بکر حق تے وے۔ اللہ نے مینوں بھی یہ گل سمجھا دیتی کہ ابو بکر جو کہہ رہا 100% درست کہہ رہے ہیں۔ سیدنا ابو بکر نے زکات دے منکرین دے خلاف اعلان چل صدقہ کرنا، صدقہ کریا کرو، کی کریا کرو؟ صدقہ کریا، بیبیاں سپیشل میرے نبی نے آکھیا صدقہ کریا کرو۔ تے اسی چمپا تواڈے کول منگنے آ تے بیبیاں بھی اوتے کٹھیاں کردیاں نے، تے بیبیاں دے شاپر وچوں ہر جمعے 500-700 تو چوکا نہیں نکلدا۔ اللہ دی رحمت تھلے تے پھر بھی کوئی رونق بن جاندی ہے نا، تے اتوں جڑا شاپر آوندا اودے وچ 500-700 روپے ہی ہوندا ہے۔ چلو اللہ انہاں دے بھی قبول فرما لے، آمین کہہ چھڑو۔ وہ سب بیچارے غریب ہون، ماڑیاں ہون، ہیں جی تے اون جے کہ اے ماڑیاں بیبیاں بازار ٹر جان تے 5-7 ہزار تو گھٹ لا کے واپس نہیں ہوندیاں، بھاویں منگل بازار ہی ٹر جان، اوتھے کہنا 5-7 ہزار لان تو بغیر گھر موڑدیاں نہیں، تے مسیتی 500-700 نہیں تے نکلدا۔ اللہ ساڈے تے رحم فرما۔ بھئی اسی کوئی اپنے واسطے منگنے ہاں، اللہ واسطے منگنے ہاں، تواڈے کول اللہ واسطے رب واسطے لے کے جاندے ہو، میری ذات واسطے نہیں۔ آپ فرماندے نے بیبیوں صدقہ کریا کرو، اللہ دے نبی سپیشل سانو کہہ رہے ہو خیر ہے۔ آپ فرماندے نے میں معراج دی راتی ویکھیا، میں جہنم دے اندر کثرت نال عورتاں نو چلدیاں ویکھیا، کثرت نال کناں نو عورتاں نو چلدیاں ویکھیا۔ ہن میری گل نہیں کہ میں تے اپنے مولوی پیسے لینا سے کولوں گل پہ بناندا، حدیث مصطفیٰ صلی اللہ علیہ وسلم آپ فرماندے نے میں کثرت نال عورتاں نو جہنم وچ
دیکھیا ایک بی بی اٹھ گئی آندی ہے سونیا ساڈا قصور کی ہے ساڈا جرم کی ہے جڑا بیبیاں کثرت نال جہنم وچ سڑ رہیاں سن فرمایا تسی دو کم کردیاں ہو ایک تے خاندان دی ناشکری کردیاں ہو تے دوجا تسی اللہ دے دین وچ بھی کمی رکھدیاں ہو دین وچ بھی تواڈے نقص ہے خاندان دی ناشکری کر خاندان دی ناشکری کیویں جدوں دی تیرے گھر آئیاں میں اج تک تے لبا ہی مینوں ککھ نہیں وانس وانس کپڑے بھی پاندی ہے وانس وانس کھانا بھی کھاندی تے حالات ایک جیسے پورے نہیں رہندے حالات بدلتے رہندے ہیں تو جوان دے رات تھوڑے جے ماڑے جے بدلے آندی میں جدوں دے تیرے گھر آئیاں مینوں کدی شے لبی ہوئی نہیں ہاں ساری پیتی کدی تے پانی پھر چھڑ دی ہے اے گل میرے نبی نے آکھی ہے میں بولو ترجمانی نہیں کیتی نبی پاک فرماندے ہیں کہ اگر ایک دن کمی آئے تو پچھلے سارے تے پانی پھر چھڑ دیے فرمایا اس واسطے اے بیبیاں نے شکریاں نے کثرت نال جہنم وچ ویکھے انہاں نوں چھڈ دیا ہم دوجی بی بی آندی ہے سونیا تے تیرے تو بچے دا طریقہ بھی دس دیو فرمایا تصدقنا تو صدقہ کریا کرو صدقہ جہنم دی اگ نوں بجھا دیندا ہے صدقہ کریا کرو جہنم تو بچ جاؤ گی نا میرے نبی نے اسپیشل عورتوں کو صدقہ کرنے کا حکم دیتا دیکھا جی لوگ صدقہ نہیں کرتے زکات نہیں دیندے انہاں واسطے میرے پیغمبر نے کی فرمایا اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے فرمایا من عطاہ اللہ مالا ولم يؤد زکاتہ مسل له ماله يوم القیامة شجاعا اضرا له شبیبة يطوفه يوم القيامة ثم يأخذ بالعظمتيه يعني شدقيه ثم يقول أنا مالك أنا كنزك ثم تلا ولا يحسبن الذين يبخلون بما آتاهم الله من فضله هو خير لهم بل هو شر لهم سيطوقون ما بخلوا به يوم القيامة ولله ميراث السماوات والأرض والله بما تعملون خبير زکات نہیں کرتا جیڑی بی بی اپنے زیور دی زکات نہیں کرتی جیڑا بندہ اپنے مال دی زکات نہیں کرتا فرمایا قیامت والا دن ہوئے گا یہ مال نو گنجا سب بنا دیتا جائے گا یہ مال نو کی بنا دیتا جائے گا گنجا سب بنا دیتا جائے گا او دے متھے دے اوتے دو کالے نشان ہون گے میرے نبی نے دیکھو کیسی تصویر کشی کی دی ہے فرمایا تے مال نو گنجا سب بنا دیتا جائے گا او دے سامنے دو نقطے ہون گے دو کالے داغ ہون گے اے سب توق بنا کے دے گل وچ پا دیتا جائے گا اے ایڈیاں وراچھاں نو پوے گا ایتھے دی وراچ نو پھڑ کے ایتھوں تک چیر چھڑے گا ایتھے دی وراچ نو پڑھ کے کان تک چیر چھڑے گا اے دے منہ دے اندر ڈنگ مارے گا اے دیاں وراچھاں چیرے گا اے بندہ اج کولوں جان چھڑا کے نسے گا تے صاف آ کے گل نسنا کتھے میں انا مالکا انا کنزکا او میرے کولوں نسنا کتھے میں تیرا مال میں تیرا خزانہ میں تیرا مال جمع کر کے مینوں رکھنا سنا اج میں تیرے گل پہ گیا انا مالکا انا کنزکا میں تیرا مال میں تیرا خزانہ نبی پاک فرماتے ہیں کہ قرآن پڑھنا نہیں قرآن پڑھ لو اللہ نے قرآن میں بھی آخر ہے وَلَا يَحْسَبَنَّ الَّذِينَ يَبْخَلُونَ بِمَا آتَاهُمُ اللَّهُ مِنْ فَضْلِهِ هُوَ خَيْرٌ لَّهُمْ بَلْ هُوَ شَرٌّ لَّهُمْ سَيُطَوَّقُونَ مَا بَخِلُوا بِهِ يَوْمَ الْقِيَامَةِ اللہ فرماتے ہیں جڑے لوگ سمجھدے نے اسی کنجوسی کر کے بخیل کر کے جڑا گھر رکھ لواں گے ساڈے واسطے بہتر ہے فرمایا بہتر نہیں جے بل هو شر لهم انہاں واسطے بدترین جے اللہ دے نبی کیویں بدترین ہوئے گا فرمایا سیطوقون ما بخلوا به یوم القیامہ قیامت والا دن ہوئے گا انہاں دے مال نو صاف بنا کے انہاں دے گل وچ توق پا دتا جائے گا لے لے اپنا لے لے اپنا خزانہ ایک قرآن میں لکھیا قرآن میں جی ترجمانی محمد رسول اللہ نے کی صلی اللہ علیہ وسلم اور قرآن 10واں پارہ
بارے آخری آیت سناؤں تو بات ختم کرا. اللہ فرماتا ہے یوم یحما علیہا فی نار جہنم. اللہ یوم یحما علیہا فی نار جہنم فتکوی بہا جباہہم وجنوبہم وظہورہم ھذا ما کنزتم لانفسکم فذوقوا ما کنتم تکنزون. اللہ فرماتا ہے 10واں پارہ ہے سورۃ کا نام سورۃ توبہ ہے اور اس سورۃ کا رکوع 5واں ہے جنہی میں تمہارے سامنے پڑھی ہے. اللہ فرماتے ہیں او لوگ والذین یکنزون الذهب والفضة جڑے سونے تے چاندی نو اکٹھا کر کے رکھ دے جمع کر کے رکھ دے ولا ينفقونها فی سبیل اللہ اور دے وچوں رب دی راہ دے اندر خرچ نہیں کردے. فرمایا فبشرهم بعذاب الیم اے جڑے رب دی راہ تے خرچ نہیں کردے سونیا انہاں نو دردناک عذاب دی بشارت دے دیو. دردناک عذاب دی انہاں نو بشارت سنا دیو. اللہ کیویں دا دردناک عذاب ہوئے گا. فرمایا یوم یحما علیہا فی نار جہنم فتکوی بہا جباہہم وجنوبہم وظہورہم. انہاں دے مال نو جہنم دی اگ وچ تپایا جائے گا تے تپا کے پھر انہاں دے پیشانی اُتے جباہہم وجنوبہم انہاں دے پہلواں اُتے وظہورہم انہاں دیاں پشتاں اُتے مہراں لائیاں جاندیاں. سونا تپا کے انہوں داغیا جائے گا, چاندی تپا کے انہوں داغیا جائے گا. یہ جدو داغیا جائے گا بندہ پٹے گا, روئے گا. یہ اللہ کرنے والے آخر کے پیٹنا کیوں ہے, رونا کیوں ہے. ہاذا ما کنزتم لانفسکم, اے تیرا خزانہ جڑا جمع کر کے رکھنا سے. فذوقوا ما کنتم تکنزون. آج اپنے خزانے کا سوال چاہ رہا ہے جڑا جمع کر کے رکھنا سے. معاف رکھنا ہے تو اور گل کرنا کہاں. اے جی بھاجی زکات دیو, اے مولوی جی کرونا آیا ہے زکات کتھوں دئیے. کرونا آیا ہے زکات مسئلہ کرنا چاہیے نہیں کرنا چاہیے. جے کسی نے غصہ لگے تو بھائی ایڈوانس معافی کرنا. اے مولوی جی کرونا آیا ہے زکات کتھوں دئیے. میں اپنی گناہگار اکھاں نال ویکھیا تے تساں دے پاک اکھاں نال ویکھیا نا ماشاءاللہ 6 مہینے پہلا کرونے دا زور گھٹیا تے لاک ڈاؤن ڈھلا پیا عید دے موقع تے اینی کو خلق سی بازار وچ پیر اوتھے قسم والی گل رکھیا جاندا ہی. یہ بازار وچ کیڑی قوم سی جیڑی کرونے دی مری ہوئی قوم سی, جیڑے کرونے دی وجہ تو زکات نہیں سن دے سکدے. جیسے ہی کرونا ڈھلا پیا انہاں دے خزانیاں دے منہ کھل گئے. 5-10 ہزار دے مینوں میرے دکاندار بھائیاں دسے سون بیبیاں نے بند دکاناں چ ادھی رات جا کے خریدے. ایک کرونا مولوی کی زکات نہیں دیتی جاتی. کرونا 20,000 کے سوٹ خریدے جا سکتے, 5-7 ہزار کی جتیاں خریدیاں جا سکتی ہیں, 10 ہزار بیوٹی پارلر دے کے بیبیاں عید والے دن واسطے تیار ہو سکتی ہیں. زکات دین واسطے تینوں کرونا چل گیا. رب نال فراڈی لانا, اللہ نال دھوکا کرنا. او تے علیم بذات الصدور ہے, او تے یعلم ما تسرون و ما تعلنون ہے. جو لکاتے ہو بھی جانتا ہے, جو ظاہر کرتے ہو بھی جانتا ہے. سینے اپنا گلا جانتا ہے. وہ اللہ فرمان کرنا ہے. زکات نہیں دے سکتا کرونا آیا ذرا تو دیہڑے 4 مہینہ ٹھنڈ کی ملی ہے لکھاں روپیہ. کیوں نہیں کو بھائی تے تاجر ہو گئے مندر سے وزیرآباد دے بازار کنے کروڑ دا کاروبار ہویا نا دنوں دے اندر. کروڑاں دا کاروبار, کروڑاں دا. اے تواڈے وزیرآباد دے بازار
کرونے کے مرے لوگوں کا زکات نہیں دے سکتے، زکات میں کرونا آیا نہیں۔ اللہ کو ڈرو، کیوں تسی مسلمانی کو خارج ہوتے ہو؟ کیوں رب دی عذاب نو دعوت دیتے ہو؟ رحمت نہیں ہوتی خیر نہیں، خیر کٹا ہوے رحمت کیویں ہون؟ کام سارے کی ہو گئے۔ اے زکات دا مسئلہ ہے، میں اپنی طاقت کے مطابق سمجھا دیتا ہے، اللہ مینوں بھی تے تانوں بھی عمل دی توفیق عطا فرمائے۔ کرو گے عمل انشاءاللہ؟ ایک گل اور سمجھ لو، زکات اوتھے دینی ہے جتھے زکات دا حق ہے، مستحق جگہ تے زکات دیا کرو۔ آ جڑے لوگ بغیر سوچو سمجھو بغیر مستحق جگہ تے زکات دے چھڑ دے نا، وہ بھی غور کرن کہ اللہ دا حق نہیں ادا کر رہے، وہ صرف اپنا منہ بخارا سیدھا کر رہے ہیں۔ اور جی ساڈا فلانی جگہ تعلق ہے جی، اور جی فلانی جگہ ساری سلام دعا ہے جی، مجبور ہے جی سمجھ سے دینا ہے، اور پھر تو سلام دعا نبھا رہے ہیں، تعلق نبھا رہے ہیں، رب دی ذات نو نہیں تو سامنے رکھیا۔ رب آندا اوتھے دیو جتھے حق ہے، جتھے کی ہے حق کی ہے۔ انما الصدقات للفقراء والمساکین، سپارہ 10واں سورۃ توبہ آیت نمبر 60، مسئلہ ہوئے جی لکھ، انما الصدقات للفقراء والمساکین والعاملین علیہا والمؤلفۃ قلوبہم وفی الرقاب والغارمین وفی سبیل اللہ وابن السبیل فریضۃ من اللہ۔ 8 جگہ رب نے دسیاں نے جتھے زکات لگ سکتی ہے، انہاں وچوں پہلا کہ الفقراء والمساکین، فقیر تے مسکین۔ فقیر مسکین او نے جنہاں دی پوری نہیں پیندی، جائز ضرورتاں جنہاں دیاں نہیں پوریاں ہوندیاں، دوائی دارو جناب روٹی پانی لباس، اے چیزاں بنیادی جنہاں دیاں پوریاں نہیں ہوندیاں، او فقیر تے مسکین نے مستحق نے، اے ہوندے لوکاں نوں لب کے دیو۔ کہ تمہیں کوئی نہ لبے تو میرے نال رابطہ کر لیا جائے، میں تمہیں دس دیا گا کتنے کو فقیر مسکین لگے پھرتے ہیں۔ محتاج بندے جڑے قرضیاں تھلے ڈبے نے، قرضے دینا چاہتے نے دین جوگے نہیں، یہ ہو جائے بندے لب کے انہوں نے قرضے لاؤ نہ پہ لبا دے مینوں دسیا جائے، میں تمہیں لے چلا گا انہوں نے گھراں تک، اور لوگوں لب کے دیا کرو۔ اور اس کے بعد حق کے مدارس دے طلباء، مدارس دے طلباء جڑے اللہ کی رحمت فی سبیل اللہ مدرسے قرآن تے حدیث کی تعلیم حاصل کرتے ہیں، اے مدارس زکات دے مستحق نے، بنیادی مستحقین وچوں مستحق نے۔ آپ کو کہ بنیادی کیویں؟ اوے ہوراں دوجیاں سارے شعبے واسطے گورنمنٹ اعلان کرتی رہتی ہے، اینے ہزار دیاں گے، اینے ہزار دیاں گے، اینے ہزار دیاں گے، کو 12,000 کے ہم لب جا کے 10,000 لب جا کے ہم کچھ لب جا۔ آج تک کسی حکومت نے کسی مدرسے میں چوانی بھی دیتی ہوگی۔ امینو 10 سال 2010 کے اندر مدرسہ شروع کیتا سی الحمدللہ، 2021 چلتا پیا، انہاں 11 سالاں دے وچ کوئی بندہ اٹھ کے آکھے کہ اساں جناب گرانٹ فلانی تانوں دتی سی، تانوں فلانا زکات دا کھاتا تہاڈے مدرسے آیا سی، تانوں فلانی حکومت نے اتنے پیسے دتے سن۔ میرے تو تسی دے کے جاندے ہو 100 200 500 1000 5000 10,000، آج تک سانو کسی گورنمنٹ نے نہیں دیتا۔ مدارس مستحق نے زکات دے، مدارس میں اگنور نہ کر، اتھو قرآن و سنت دیاں شمع پھڑ دیاں، اگر اے شمع تو چاہنا کہ جلدیاں رہن پھر انہاں مدارس نو قائم رکھ۔ اس واسطے زکات دے رہی ہے تے اپنے اس مدرسے کا بھی خیال رکھے رکھو گے۔ مینوں کوئی کوئی صاحب، مینوں کئی ساتھی نہ آندے نے میرے، آندے نے تانوں صاحب ہی نہیں ہوندا، تانوں طریقہ ہی کوئی نہیں، تانوں جو پتہ رمضان آ رہا تانوں 2 مہینے پہلے لوکاں نوں ملاقاتاں کرنیاں شروع کر دینیاں چاہیے۔ میں تانوں سمجھ نہیں میں کہڑے نال ملاقات کراں، میری ساری ملاقات ممبر تے کھلو کے ہوندی ہے انہاں دے نال۔ میں آج تک کبھی کو بندہ کبھی بازار ساڈے کول آیا سی پیسے سے ملاقات کرا۔ اب میرے ساتھی اسلم بٹ صاحب ہو گئے، شیخ اپنا تاج صاحب ہو گئے، دیگر ساتھی جڑے یہی ماشاءاللہ کٹھے کر کے لے آتے ہیں، جڑے کو ساتھی دے دے 200 400 500 دے دے لے آتے ہیں۔ میں تے کبھی بازار کے پرمن واسطے نہیں گیا، جانتے نے تسی نا نکلیا کرو 2-3 مہینے پہلا لوکاں نال ملاقاتاں کریا کرو، انہاں نوں پکیاں کریا کرو۔ مینوں یہ کام کرن دی جاچ ہی نہیں کیویں کراں، میری پہنچ تواڈے تک تے یا پھر اللہ تک، تے میں اللہ نوں کہہ چھڑیا یا اللہ
یہ مدرسہ چلنا ہے تیری رحمت نال تے انہاں دے تعاون نال. ہن تہانوں بھی پیار نہ بھائی خیال رکھیا جی, رکھو گے انشاءاللہ. السلام علیکم. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور انفسنا ومن سيئات اعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. واشهد ان لا اله الا الله وحده لا شريك له واشهد ان محمدا عبده ورسوله. اے بھائی کچھ اعلانات نے سن لو. میرے دل میں کروز نہیں ہے اس واسطے میں اللہ دی رحمت سارے دے اعلان کرنا. لوکی باویں ساڈے اعلان نہ کرن. 27 مارچ یعنی کل بروز ہفتہ جامعہ مسجد سعادت ظفر کے اندر چیما کلونی کے اندر اوتھے قرات کانفرنس ہو رہی ہے. عبداللہ ساجد صاحب کا بیان بھی ہوئے گا, جڑے جانا نہ چلے جان. اے بھائی اج دا بھی اعلان ہے جی, دیکھو اللہ تعالیٰ ساڈے تے رحمت فرما چھڑے. آج جامعہ مسجد توحیدیہ کٹرا مائی کے اندر حضرت مولانا احمد حسن ساجد صاحب مغرب تو بعد درس دیں گے. چلو اعلان سن لیا جی نا, سن لیا جی. ان کو پتہ یہ نہیں کہہ سکتا کہ حافظ جی نے سارا اعلان نہیں کیتا انشاءاللہ. تے اور بھی میرے ابو واسطے دعا کرو انشاءاللہ. دعا کرنے ہیں جی. اہل انڈیا کی رشتوں کی وجہ سے بہت پریشان ہے. دعا کرو اللہ دنہ دے رشتے نہیں ہوتے انشاءاللہ انہوں نے رشتے کرے جی. ایک اور اعلان ہے جی 31 مارچ بروز بدھ جامع مسجد فروغیہ نظر ریلوے ٹاور اوتھے پروگرام ہو رہے. ایدری ریلوے ٹاور دے نال مسجد مولانا جبور سیال کوٹی صاحب حافظ اللہ والی اوتھے مولانا میاں محمد جمیل صاحب تشریف لے آ رہے ہیں. مغرب تو بعد درس ہوئے گا. اوتھے بھی احباب سارے پہنچے ہیں. تے میں پچھلے جمعے بھی اعلان کیتا سی کہ اگلے جمعے انشاءاللہ ساڈا پروگرام ہے. کیتا سی اعلان, تانوں یاد ہے کہ نہیں یاد؟ آج بھی اعلان کر رہا. آج 26 مارچ بروز جمعہ بعد نماز مغرب دارالحدیث محمدیہ جامع مسجد شان صحابہ ایتھے جتھے تسی بیٹھے ہو ایتھے اج پروگرام ہے. بچیاں دا سالانہ پروگرام ہے. بچیاں نوں جڑے جنہاں حفظ مکمل کیتا انہاں نوں سنداں دینیاں نے, رزلٹ بچیاں دا پیش کرنا ہے. اور اس تو بعد جڑی حدیث ساڈی سنن نسائی الحمدللہ مکمل ہوئی ہے او سنن نسائی دے حوالے نال درس حدیث ہوئے گا. اور درس حدیث کے واسطے تشریف لے آ رہے ہیں حضرت شیخ الحدیث و تفسیر مولانا ثناء اللہ زاہدی حافظہ اللہ صادقہ بات تو تشریف لے آ رہے ہیں. یہ انشاءاللہ درس حدیث دیں گے. اور اس کے بعد مولانا عبدالرزاق اظہر صاحب کاموں کی والے انشاءاللہ تشریف لے ان کے انہوں کا بیان ہوئے گا. ایک علمی شخصیتہ نے علمی بیان ہوں گے انشاءاللہ. آؤ گے کچھ پا کے جاؤ گے اللہ کی رحمت نال. تے میں تانوں سارے نوں پچھلی بار لیا گیا جی جیڑے بھائی میرے تو چھوٹے ہو انہوں نے میں حکم کہیں دینا کہ سارے آنا ہے. آؤ گے انشاءاللہ بھائی آؤ گے. تے جیڑے میرے کو بڑے نے میں درخواست کرنا تساں بھی آنا ہے تے نال منڈیاں کھڑیاں نوں پھڑ کے بھی لے آنا ہے انشاءاللہ. لے آؤ گے. اج جنی رونق جمعے چ اے نال چوکی رونق پروگرام وچ ہونی چاہیے انشاءاللہ. بھائی آؤ گے کہ نہیں آؤ گے؟ ٹھنڈے ہو بے بول دے نہیں ہو تسی ہے. آؤ گے انشاءاللہ. کھانے کا انتظام کیا رات کا دیگا نو آرن دے چھڑے آئے دیگا لگا کھڑکاندا پیا وہ بھی انشاءاللہ کھواواں گے. سارے ساتھیاں مرداں خواتین نے اج مغرب کی نماز ایتھے پڑھنی. میں تے تہاڈا خیال ہوے اچھا مغرب پڑھ کے چلاں گے ہلے پروگرام ہور کدوں شروع ہونا ہے. تانوں ساڈا پتہ ہے الحمدللہ اسی جیڑا ٹائم دینے اس ٹائم تے پروگرام شروع کر دینے ہیں مقام ہی چھڈنے ہیں. اس واسطے مغرب کی نماز کو فوراً بعد پروگرام شروع ہوئے گا. اور حضرت شیخ صاحب نے انشاءاللہ ساڈا پورا رابطہ ہے اللہ کی رحمت اور مغرب تک ساڈے کول پہنچ جان گے. لاہور میں جمعہ پڑھانا سی انہاں تو جمعہ پڑھا کے تھے ہونے تے لاہور میں تھے ہونے 2 گھنٹے لگ دے نے انہاں انشاءاللہ شام کو پہنا آ جانا اللہ کی رحمت. مغرب تو فوری بعد انہاں دا درس ہوئے گا. اس تو بعد حضرت کا بیان ہوئے گا, رزلٹ ہوئے گا. زیادہ تو زیادہ 9:30 بجے تک انشاءاللہ ساڈا پروگرام ختم ہو جائے گا انشاءاللہ. آؤ گے انشاءاللہ سارے آیا جی. اللہ تم جزائے خیر عطا فرمائے. بچیاں دی حوصلہ افزائی واسطے تہاڈا ہونا ضروری ہے. کیوں؟ یہ بچے تہاڈے بچے نے. تسی انہاں دی حوصلہ افزائی نہیں کرو گے تو کون کرے گا؟ تے یہ جڑا اج پروگرام ہو رہا ہے نا جی دیگاں پکنیاں نے تے اور دے بھی پیسے لگنے نے. علماء نے ہونا ہے انہاں دی خدمت بھی ہونی ہے. انہاں نوں پیسے صادقہ بات جڑا بندہ آوے انہیں ظاہر بات ہے انہوں وہ
حساب نال کو پیٹرول پانی بھی تو دینا چاہیے کہ نہیں؟ وہ بھی خرچہ خرچہ بھی ہونا ہے. اس واسطے سارے احباب اج بھرپور تعاون بھی کر کے جانا چاہیے انشاءاللہ. اللہ تمہیں جزائے خیر دے. تہاڈا مال تہاڈیاں اکھاں دے سامنے لگدا ہے تے فوراً لگدا ہے جدوں دے کے جاندے ہو بلکہ تہاڈے تو پہلے لا چھڑیا ہوندا ہے. اس واسطے سارے احباب بھرپور تعاون کر کے جایا جے. کوئی کچھ نہیں تقریباً 31-32 ہزار دے دے گا کہاں دینا ہے. پھر بھانڈے ہونے نے انہاں بھانڈیاں دا خرچہ علماء دی خدمت اور اس تو علاوہ جڑے بچوں نے نام کرام دینے نے یہ سارے اخراجات نے. لہذا پہلے 5 مہینے پہلا کانفرنس کروائیے تے تقریباً کوئی 1.5-2 لاکھ روپیہ میں لایا. میں تہاڈے کولے ایک شہر ہی منگی تے ہن سال دا اینڈ ہویا ہے. اس بات تو ہم سارے تعاون کر کے جانے کرو گے انشاءاللہ. سباب بھی جو کٹنی ہے آپ نے ادارے کا خیال رکھنا ہے. اللہ تعالیٰ خیر عطا فرمائے. اللہ آپ کے بارے